اول حمد ثنا الہی جو مالک ہر غردا اس دا نام جتارن والا یارو کسے میدان نہ ہردا اس دا نام جتارن والا کسے میدان نہ ہردا تے جے لکھ واری عطر گلابوں تو یہ نتوے زبانہ نام انہاں دے لائق نائے کہ کلمے دا کانا نام انہاں دے لائق نائے کہ کلمے دا کانا کہ گیا اور بھی سنا لیکن مارا ٹائم شیرہ نے چاہیے